أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. دمو دي كرب غيرت مندو خطكو مشيرون وزبنون ومزول يوخيان دميان دو. السلام عليكم ورحمة الله. سلام نفس ملغريو پرون تو سترعوا ویڈیو مو شیئر کرده وچا کرنگ ڈیویلپمنٹ سوری پو کینسر بندی وان نن اکو ما ویڈیو چیزو دازا تو سر کرنگ ایریا ڈیویلپمنٹ پروگرام مندی شیئر کرنگ تو سر پرون انا کسا ہے پو سوشل میڈیا مندی دے کرنگ ایریا ڈیویلپمنٹ پروگرام مندی مختلف قسم کے خبری چی دی یا پوسٹنا چی دی یا خلق شیئر کئی خوزا دا خبران انتہائی افسوس سر کرنگ چی نخو دے شاید دے کرنگ خوری او دے کرنگ عوام سر مین لری او نخو ملک ظفر اعظم او میاں نثار گل کا کخیل چی دادا دے کرک عوام سر مین لری زکا چی داغا پیسی چی دی چی سمرا خدی کروڑو نا دی اربو نا دی سمرا خدی دا ندی اشاید دی ندی میاں نثار دی ندی ظفر اعظم دی دا دے کرک زلی دی کرک عوام دی دا پو کرک زلی بندی لاغی او کرک عوام بندی بلاغی خو بدقسمتی سر دی موی اکم مشیرون چی دی کاغا شاید دا او کمیاں نثار گل کا کخیل سب دا کا ظفر اعظم سب دا دا خپل طرف ته کینچ کون کئی زکا چی کدا فیسی چیرے شاید لگی نو بیا دے کے شاید کرپشن کئی بیا پدو پیسو کے شاید پیسی پٹی او زکا شاید و میاں نثار او ظفر اعظم تنیر کئی او بل طرف تا ظفر اعظم او میاں نثار دا نگوڑی چی دا پیسی چی دا دا دے شاید پو انڈر بندے پدو بندے چاری وشی زکا چی کا شاید پو انڈر کی کیجی بیا دے میاں نثار صاحب او دے ظفر اعظم اکم دے کرپشن برائی چی دو بیا آغا بندی جی خو نقصان چی اکم دا دے مو دے کرک غیرتمند و خٹک و بشعور و خلق و نقصان دے مجھ دا نقصان دے اکرک عوام دا نقصان دے اکرک زلے دا کد آغا پیسی بندی چیرے چار نکی جی او دے پخپلا کک شرینا دا آغا اکم دے کرک دشمن چی دے دا کخپلا کسرکشینا نستاد نو دا دے کرک عوام پکولاو غیجونو بندے او پکولاو سترگو بندے اوکسا او پکولاو غیجونو بندے اور وے چھے نقصان دے ایموجا دا چاری چھے اکمی داری دا دی ایموج داری دے پو دے بندے اس قسم کے نا پو شاید منی سفار پریوزی نمی انسار گول کا کخیل منی سفار پریوزی نظفر عظم منی سفار پریوزی زو دا خبر کون چھے دے پاکستان طریق انصاب اغا ورکرون اغا مشیرون اغا لیڈرون چھے اغا پو نن نسور زی پیلا اروتی ہو دے کرپشن خلاف یو نرائی اچت کڑے وائے امو دے اگونا دا سوال دا چھے تو سے دا کرپشن چھے دا حکوم کی جی دا احتجاج چھے حکوم تو سے کوئے دا دے اچا خلاف کوئے زکا چھے ڈی سی خود تو ستارو وطا ڈی سی صاحب تو ستارو وطا اگی تو سے تاوی چھے زد تو ستا اینی ٹائم من احتساب دے پر اتایو اور یوں تو سے امو احتساب کولا شای پودی پروگرام کے تو سے اٹول ورکرون چھے آغا دے حکومی پرٹائی ویلے نوی آغا تو سے انوائٹ ڈال خوزدہ خبرہ کاؤں چھے حیات سیب کمران سیب الطاف قدیر سیب اجد غنی سیب او سلیم سیبوں چی سمرا خواما شیرون دی ویو انو ما نشو خستلا کرنل رزا خان سیبوں تو سی مشتا دا خبر کلیر کئی چی دا کرپشن چی دا دا سوک کئی پو کرک کئی آیا دا میاں نثار گل کا کخیل کئی ظفر اعظم کئی ایم این اے کئی ایڈمنسٹریشن چی دا دے کرکوں اکم انتظامیہ چی دو دائی کئی تو سی دا خو نو ما نشو خستلا نو تو سی دے چا خلا پروتی ہے موتا خو دے تو سے دے احتجاج دا کم کولو او دے تو سے دے خبرو نا دا موتا دا ملومی جی چے تو سے دے بلدیات الیکشن تا خسترگی ندی تو سے مخکبا مخکب دے بلدیات الیکشن راؤن دا تو سے آگی تا خطیوریانی نکوائی او سو تو سے سرسب بلا دا سے سمسالائی نشت دا نا تو سے کلیر کٹ پی وسڑی بندے غلق آوائش ہے چی یارا دا پونکای سڑای چی دا دا کرپشن گئی او رستو اکن ٹائم چی اکن ترشوا دے 2013 نوانا سا دے 2021 رسی دا تقریباً 8-9 سال پورا کی جی چی دے بندے دے پاکستان طریق انصاب پو سدے کے گورنمنٹ تا او پو کرک بندے خوان دے پاکستان طریق انصاب پو پیلا ایم پی ایو اس ایم این اے دا ایم این اے چی دا اگر ٹوٹلی چارج چلا غائے پخپل لوس کے اخوست دا دے افاق نا اس شائع نشی روڑا لا دے سو بے اکم دے ایم پی ایز فنڈ خند دی دا بلکہ دا دے امیو اخپل فنڈ دا دے امیو
کرک زلی تا دی ایسوبی نا ایوارو پای نرسی مولیا چی اکومی پیسی خر آگی که آگا دی کرک ایریا ڈیویلپمنٹ پروگرام کی لاغی دا دی مولیا خپل ریالٹی فنڈ دا او که نور دا سی پیسی پسیشی کی لاغی که روڈ جوڑی جی که یونیورسٹی کسا تنخی دی اسپتالونو کی دی دا ٹھولی پیسی دی مولیا دی خپل ریالٹی فنڈ نمشتہ ملوی جی نہ خو صبح نہ مشتہ تشاہ ملوی جی نہ آفاق نہ ملوی جی میا خوچ حکوم فنڈو نہ لاگی دادی میا پر ریالٹی فنڈ چلا آغا مشت پر لاگی نزو اغو کسانو ندا پشتنا کاؤں دے پاکستان طریقے انصاف ور کرنا چے تو سے دے اچھا خلاف روتی ہے دے کرپشن خلاف کو تو سے روتی ہے دا خو مجھے انو خدا کرپشن سوک کئی دا تو سے دیلے نشے ہے تو سے دری جائے خود تو سے زکا چے دے تو سے ایمینے شاید نچے عوام پشتنا کئی سوال کئی نو آغای بیا موبائل پمزکای نرخو سی تو سی شاید بارے کے دا خبرہ خانا شاید کوالا جی تو سی اس تا عوام تجاوب بے لینے رکے تو سی دمرا در پوک خلق ہے دمرا در پوک خلق ہے چی دے شاید خلاب تو سی ایوا وڑی کے ہونے خبرہ خانا شاید کوالا نو مجا عوام عام عوام دے دینا سمت لابو خلو چی تو سی دے شاید نمانا شاید خستلا زکر چی حکومت خود پاکستان طریقے انصاف تا سمر چاری کی جی یا نہ کی جی افتے دے دے پاکستان طریقے انصاف ایم این اے کی نو شاید ظفر اعظم اور میاں نثار خود دے نہ میں نستی ہوں خو خبر خسو کو نوروی نہ آغا سچار کوائشی نو سمر فنڈو نہ چرسی سمر چاری چکی جی آغا خوشیدی چیزائی کاؤں نو کرپشن خوشدا آغا پچار ہوگی کی جی یعنی ڈیمونا جوڑی جی ڈیمون نہ صبر نسیم بھائی چلائے وا ویڈیو جوڑا کرے وا باقی کے متوزل دلی بچی ہو تش ٹریکٹر چلا والا ہوں 70 لاکھ روپئے چی دیا آیا خستی دی جہاں سے ڈیمونا چی دیا آگا تا دی انگیا ٹنکائی ڈکی جی پو ٹنکائی ہوں مندے ڈیمونا یعنی جوڑی جی بھائی جنگر ترین چی دا آگا افتتائی کئی نزو دے کمران نا حیات نا سلیم نا آجید غنی سیب نا الطاف سیب دا ٹول سیبون چی سمر دی دی دونہ امودا سوال دا چی تو سی دا آگا دے کرپشن خلاف و یو مہن چی سٹڑکڑا دا دا کرپشن سوک کئی پلیز پلیز دا عوام تا دا شوک ہے کتو سے دے عوام خیرخواہ وے نو دا چہرے اوش ہے عوام تا ڈی سی چرو شہری تا تو سے سٹینڈ بائی لوڑ وائی سلوٹے تک وے ایو طرف تا نورے وائی چے شاید دا سے شاید دا سے اور بل طرف شاید انوائٹ کوائی خواہ آیا دا شاید چی دا تو سے اگنور کئی خونا آیا دا شاید کتو سے چرے دا نورا کم ارد گر خالق چی گرزی کتا غا سے تو سے خوستا رہے با تو سے اگو سرا ملوکی جائے خونا دا ویڈیو منستری جی بیا خلق تنگی جی نوزان ریکویسٹ کاؤں میاسد تخاؤں شاید تخاؤں ظفر اعظم تخاؤں چے دیکھ پل للچ دے واجنا دیکھ پل و غد دے واجنا دے کرک عوام نقصان ما کوئے خدای دے پرائے رسول دے پرائے سرائیو شای او دے کرک ترقی چے دو دارا ہونا کئے او اخیر کی دا سمرا پوزیشن کی چی دی جاوید طفان سے بول سای پان سے دو تخیائے چی تو سے خروز ہے میں گناتا اپوزیشن کردار ادا کئے دیموش کرک سر لوئے غٹ ڈرامہ چلو آغا سٹار تو خدای رسول دے پر ابدا کرک مدے رحم ہو کئے اور دے کرک دے بہترائی دے پر سوچو کئے پاخرہ کی فیو گونوں دے آو خلق کنا کچا مدے مو خبر بادی لگی دلیوی دیرہ میرا بنی دیرہ شکریہ دے اللہ خو آمان خوش آلہ و آباد